السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، نماز تے بہت سارے فوائد سنی ودے ہو سو۔ نماز اے مومن دی معراج ہے۔ نماز آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اکھیں دی ٹھنڈک ہے۔ نماز دین دا ایک ستون ہے۔ میرے اور تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دا ایک فرمانے علی شان ہے، نماز ادا کرن والے بندے واسطے 5 انعامات دا ذکر محبوب علیہ الصلوۃ والسلام نے کیتے۔ نمبر 1، اندر رزق وچ اللہ دی ذات برکت پا دے جڑا نماز ادا کریں دے۔ نمبر 2، موت ہر کہیں تے آونی ہے، اور موت دی سختی دا کئی احادیث سنی ودے ہو سو۔ موت دی سختی بڑی مشکل وقت ہوندے موت دے ٹائم، نزادہ وقت، لیکن نماز پڑھنے والے دے جنہاں موت ہو سی نا، موت دی سختی بھی اللہ دور فرما رہے سی، وجہ نماز دی ہو سی۔ عذاب قبر کولوں بھی اون بندے کو دور رکھیا وے سی، عذاب قبر کو نہ دیتا وے سی نماز پڑھنے والے شخص کو۔ اور نمبر 4، قیامت والے دن اون دا نامہ اعمال سجے ہاتھ وچ دیتا وے سی۔ ہر بندے دے نامہ اعمال اون دے ہتھیں ہو سے، کوئی سجے ہاتھ وچ پاتی کھڑا ہو سی، کوئی کھبے ہاتھ وچ پاتی کھڑا ہو سی۔ جڑا سجے ہاتھ وچ پاتی کھڑا ہو سی او کامیاب شخص ہو سی، او جنتی شخص ہو سی، جن دا نامہ اعمال سجے ہاتھ وچ ہو سی۔ نماز پڑھنے والے دا نامہ اعمال اون دے سجے ہاتھ دیتا وے سی۔ نمبر 5، اللہ رب العالمین دی ذات بغیر ہی حساب دے او کو جنت عطا فرما دی سی۔ ہن کون نہیں چاہندا اے انعام، کون نہیں حاصل کرنا چاہندا؟ ہر بندے دی خواہش ہو سی اے انعام میں بھی حاصل کراں، پر انعام تو حاصل تھیندے محنت کرنی پو سی۔ 5 وقت نماز دا عادی بنوائیں، نماز ادا کر، اللہ دی ذات 5 انعامات تے کو بھی عطا فرما دے سی۔ دعا ہے اللہ 5 وقت با جماعت نماز ادا کرن دی میں کو اور دیکھنے والے سارے دوستوں کو اے توفیق عطا فرماوے۔ اے ویڈیو دوستوں دے نال شیئر بھی ضرور کرے سو۔ اگر کوئی بندہ نماز دا عادی بن گیا تو تیرا بھی فائدہ، میرا بھی فائدہ، اللہ جزائے خیر عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔